کنی پینشن اے تہاڈی؟ 18,000۔ پینشن 18,000۔ اچھا، 18,000۔ تے کارگل وار جیہڑی تساں لڑی سی؟ کر کے پٹے نیں مشرف صاحب۔ اچھا جی۔ جی آ، پٹے نیں۔ ٹوٹا آہندے نیں پنجابی دے وچ۔ ہاں۔ تے اونج شرناء آہندے۔ السلام علیکم تمام ویڈیو ویکھن والے دوستاں نوں جناب ڈھیر سارا سلام۔ تے ایہہ جیہڑے بابے ہوری تسی ویکھ رہے او، ایہناں دا ناں خادم حسین اے جناب، تے پاکستان آرمی وچ نوکری کر چکے نیں تے غازی نیں کارگل وار دے، جیہڑی کہ 1999 چ پاکستان انڈیا دی ہوئی سی۔ بابا جی، تسی فوج چوں ریٹائر غازی او؟ جی۔ جی سرکار۔ تے کنی پینشن اے تہاڈی؟ 18,000۔ پینشن 18,000۔ اچھا، 18,000۔ تے کارگل وار جیہڑی تساں لڑی سی؟ سر، لڑ کے تے اوتھوں بڑا گیم جی، انج ہویا کہ پچھاں آئے آں تے پچھوں فائر کھول دتا گیا۔ انڈیا دی طرفوں؟ جی، انڈیا دی طرفوں۔ تے بڑی دنیا جی ایس طرح کر کے ساڈی ضائع ہوئی اے۔ اچھا۔ کیونکہ ایہناں افسراں لوکاں ساڈیاں نے آ جی، جیہڑے صاحب لوک سن، ایہناں نے آ جی انج کر کے وچ پنگا لیا۔ فوج واپس بلا لئی؟ فوج واپس بلا لئی۔ ایہہ کنی دیر ہوئی تہانوں اوتھے قبضہ کرن لگیاں؟ 6 مہینے؟ سر، 6 مہینے پورے ریڑھ کے، کونیاں دے نال، گوڈیاں نال۔ صحیح اے۔ بڑے اوکھے۔ تے ایہہ فقیری لائن چ کدوں دے آئے او تسی؟ فقیری لائن وچ سر، گھر آ کے کوئی ہو گئے نیں ہن 22 کو سال اے جی گھر آئے آں۔ 22 کو سال گھر آیاں ہوئے نیں تہانوں، ریٹائر ہویاں؟ جی، ریٹائر ہوئے آں۔ ٹھیک۔ تے مشرف صاحب دے اتے اس ٹائم کی صورتحال سی؟ جی، ٹھیک ٹھاک سن بالکل۔ جس ٹائم کارگل وار تے پاکستان ہریا اے۔ کر کے پٹے نیں مشرف صاحب۔ اچھا جی۔ جی آ، پٹے نیں۔ جیہڑے ویلے پتہ لگا نا، ہار کے اتوں آ کے جہاز توں انج لتھا تے ویکھیا تے فیر پٹیا، آ جیہڑے اپنے جوان اوہنے شہید ہوئے ویکھے نیں۔ شہید ہوئے ویکھے نیں۔ انڈیا والیاں ظلم کیتا، فیر پچھوں فائر کھول گئے۔ جی، بڑا ظلم کیتا۔ تے ایہہ جیہڑی تسی ہتھ چ پھڑیا، ایہنوں کی آکھدے نیں جی؟ ایہنوں سر ٹوٹا آہندے نیں پنجابی دے وچ۔ ہاں۔ تے اونج شرناء آہندے نیں۔ شرناء، ایہنوں وجاؤ ہاں بھلا۔ اچھا جی۔ واہ جی واہ۔ تے سائیں جی، جدوں تسی ریٹائر ہوئے سو، غازی او تسی کارگل وار دے؟ جی، غازی۔ تے حوالدار دے؟ جی، حوالداری پینشن۔ حوالداری پینشن۔ واہ، بڑی گل اے، غازی او تسی کارگل وار دے۔ تے اس ٹائم تہانوں کنے پیسے لبھے ہن ریٹائرمنٹ دے؟ سر، 1,90,000۔ 1,90,000، واہ بابا جی۔ اس زمانے۔ تہانوں دکھ تے بڑا ہونا کارگل وار ہرن دا؟ جی، دکھ تے بے بس نیں سر، بھیناں بھرا جیہڑے یار سجن بیلی سن، اس طرح کر کے، ہاں جی، جیہڑے وی شہید ہو گئے نیں نال دے، تے فیر بڑا رون آیا۔ تے اپنے آپ نوں وی، ہاں جی، آکھیا کہ یار، ساری زندگی جنہاں نال رہندے ہوویے، اک پلیٹ چ کھاندے ہوویے تے اوہناں نال بڑا کجھ ہوندا اے۔ جی، جی۔ تہانوں اودوں جذبہ تے بڑا سی نا، قبضہ، تساں پوری یونٹ قید کر لئی انڈیا دی۔ پوری یونٹ۔ کارگل تے۔ جی، کارگل۔ بڑی محنت نال 6 مہینے دے۔ 6 مہینیاں توں بعد جا 6 مہینیاں توں بعد۔ نسی اے فیر ہر اک شے۔ ماشاءاللہ، فیر وی بڑی گل اے جی، تسیں غازی او، بڑا رتبہ تہاڈا۔ اللہ تہاڈی خیر کرے سرکار، تہاڈا رتبہ۔ تے خیر ہووے بابا جی، تسیں جناب سلامت رہوو تے ویڈیو پسند آوے جناب بابے ہوراں دی، پاکستان آرمی توں ریٹائر حوالدار محمد خادم۔ خادم حسین۔ خادم حسین۔ تے پنڈی وی نوکری کیتی اے تساں؟ جی، پنڈی وی، سارے پورے پاکستان دی نوکری کیتی۔ بڑی گل اے بابا جی۔ چارے کونے۔ واہ جی واہ۔